محمد کا دیدار نصیب فرما جا الحمدللہ الحمدللہ علی نوالی والصلاة والسلام على مظہر جمالہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله العظيم تلقت للمعدين جنتين سادة آقادا فرمانے نہ اچھا بول نہ جھڑکانے قرآن دے وچ عبرت توجہ ہے تلقت للمعدين جنتين سادے آقادا فرمانے نہ اچھا بول نہ جھڑکانے قرآن دے وچ بیانے مارے تا گھر وچ برکت بن مادے گھر ویرانے جب اکرم ماتے راضی ہے ات راضی رب رحمان سبحان اللہ سبحان اللہ جے ادب کیتا پیو مادا او سمجھو جت گیا بازی ماوا ٹھنڈیا چھاوا جے کیتی عجز نیازی جے کیتی خدمت شام فجر ادا بڑھ گیا مستقبل ماضی او جی دے جنت خرید گی جد آمد بیمار راضی حمید حسین جو کل وہ ساڑھے کھل دے نین روئی گے ساڑھے کھل دے نین روئی گے پوچھو حمید خان ربے بھائی چاچو عبد المجید خان صاحب کول انہوں نے تمام رشتہ داروں کول کہ انہوں نے نال کیا گزرتی پئی ہے حمید حسین جو کل وہ ساڑھے کھل دے نین روئی گے ساڑھے کھل دے نین روئی گے حمید حسین جو کل گی وہ ساڑھے کھل دے نین روئی گے ساڑھے کھل دے نین روئی گے روے امڑی زاروں زارے روے لے پائی زاروں زارے وہ ساڑھے ٹوٹ گل مانے ہزار ساڑھے ٹوٹ گل مانے ہزار سکو سوڑا دل دی چوب ٹول لئی گی وہ ساڑھے کھل دے نین روئی گے ساڑھے کھل دے نین روئی گے
جے ذوق ہو تو چبولو چے سبحان اللہ. منگو رل کے سجڑوں تو آئے او شالا رب دے جنت آمین لو جا. منگو رل کے سجڑوں تو آئے او شالا رب دے جنت جائے. شالا رب دے جنت جائے سکو سونا دل دی چوٹ لگے وہ سارے کھلتے نین روئی گے سارے کھلتے نین روئی گے. حضرات محترم اللہ پاک نے قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فی. اے او کتاب ہے جن دے اندر کوئی شک کہے نہیں. اے او کتاب ہے جن دے اندر کوئی عیب کہے نہیں. اے او کتاب ہے جن دے اندر کوئی بولے تو صحیح آ رہا ہے. اے او کتاب ہے جن دے اندر کوئی کمی کہے نہیں. میں تواڈے کول سوال کرے دا اے کتاب جن دے اندر کوئی شک کہے نہیں. اے کتاب جن دے اندر کوئی عیب کہے نہیں. اے کتاب جن دے اندر کوئی کمی کہے نہیں. اے کتاب جن دے اندر کوئی نقص کہے نہیں. بل اے کتاب جنہ والدین دی عظمت بیان کرے بل انہ والدین دی شانت کی نشاک آ سکتا ہے. اللہ پاک نے فرمائے وَقَضَى رَبُّكَ اے میرا پاک محبوب تو اعلان کر دے. مولا اعلان تیرا ہے حکم تیرا ہے تو خود اعلان فرما. تو ساری کائنات دا مالک ہے. تو ساری کائنات دا رازق ہے. تو ساری کائنات دا خالق ہے. تو خود اعلان فرما. تیرا اعلان ساری کائنات سنے. اللہ پاک نے فرمایا میرا محبوب میں رب چاہتا ہے اعلان میرا ہوئے فرمان میرا ہوئے بات میری ہوئے زبان تا مصطفیٰ دی ہوئے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت حضور کی بلا